یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سبحان اللہ زمانے سارے دیزے زینت زمانے سارے دیزے زینت جناب خیر الورا زمانے سارے دیزے زینت جناب خیر الورا اٹھایا قسم پسند آیا اٹھایا قسم پسند آیا خدا کو خود مصطفیٰ دیا زلفاں زمانے سارے دیزے زینت خدا نے میرا جتے بلایا نبی نے طٰہٰ دا تاج پایا خدا نے میرا جتے بلایا نبی نے طٰہٰ دا تاج پایا تیار ہو یا عرب بندہ تیار ہو یا عرب دا بندہ ٹھہا کے نازو ادا دیا زلفاں زمانے سارے دیزے زینت خدا بھیجیں دے بہشتی کپڑے مرے دے دام علی دے بچڑے خدا بھیجیں دے بہشتی کپڑے منے دے علی دے بچڑے علی دے لالا دے کان جڑیاں علی دے لالا دے کان جڑیاں مہارا بدرو دو زمانے سارے دیزے زینت جزاک اللہ یہ ہے جناب حافظ علی حیدر نے اپنی حاضری پیش کر دے